السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ پاکستان دا اک فوک سنگر سی اور بڑا ہی زبردست فوک سنگر سی۔ اس نے جدوں فلماں دے اندر کم کیتا، پبلک چاہندی سی، اوہدے جیہڑے چاہنے والے سن، بہت سارے لوگاں نے اس نوں ڈیمانڈ کیتی کہ اوہ فلماں دے اندر کم کرے۔ جد اس نے فلماں دے اندر کم کیتا تے ایہہ تجربہ کیسا رہیا، اور اس فلم توں بعد اس نے کناں نوں ہتھ لگا کے فلم انڈسٹری کیوں چھوڑی، اس فلم دا نام کی سی اور اس فلم دے فلاپ ہون دی وجہ کی سی، ایہہ ساریاں چیزاں اس ویڈیو دے اندر میں تہانوں دساں گا کہ اوہ ہیرو کون سی، اوہ فوک سنگر کون سی اور اس نے فلم انڈسٹری کیوں چھوڑی۔ 14 فروری 1986 دی گل اے، پاکستان وچ اک فلم ریلیز ہوندی اے۔ اس فلم دے جیہڑے ایکٹر سن، اوہ سن شہباز اکمل۔ ایندی حد جنی مرضی ودھا لو، پر قبر لئی تھاں سب نوں اکو جہی چاہیدی۔ سنگیتا۔ تیرے ورگے بہادراں نوں اسیں کئی واری شکست کھاندیاں ویکھیا اے۔ عابد علی اور اس طرح بہت سارے انڈسٹری دے بہت سارے سپر سٹاراں نے اس فلم دے اندر کم کیتا سی اور اوہ فلم بنی اور اس فلم دے اندر پاکستان دا اک فوک سنگر سی، بہت وڈا فوک سنگر، جیہڑا اپنے نام دی وجہ توں پورے پاکستان وچ نہ صرف مشہور سی بلکہ دنیا دے اندر وی مشہور سی۔ اس نے اس فلم دے اندر کم کیتا اور ایہہ فلم ریلیز ہوئی اور ریلیز ہون توں بعد ایہہ فلم فلاپ ہو گئی۔ اس فلم دے فلاپ ہون دی کی وجہ سی، اوہ وی میں تہانوں دساں گا۔ جس دن ایہہ فلم ریلیز ہوئی، اس توں اک دن پہلے وڈیرا سی جیہڑی ہدایتکار داؤد بٹ the Wadera سی، اور مصطفیٰ قریشی سی اوہدے وچ، غلام محی الدین سی، انجمن سی۔ اس توں پہلے، اک دن پہلے، اس فلم توں اک دن پہلے اوہ فلم ریلیز ہو چکی۔ اس فلم دا نام سی کفارہ اور اس فلم دا نام سی وڈیرا۔ یعنی کہ اک دن پہلے وڈیرا ریلیز ہوئی اور ریلیز ہو کے سپر ڈپر ہٹ ہوئی۔ اس دی کہانی بڑی شاندار سی اور اس دے میوزک بڑا شاندار سی اور مصطفیٰ قریشی دا بڑا اچھا کم سی، غلام محی الدین، انجمن، سارے لوکاں نے بڑا بہترین کم کیتا سی۔ اس توں اک دن بعد فلم کفارہ ریلیز ہوئی۔ اس فلم دے اندر اوہ فوک سنگر سی، اس فوک سنگر دا نام سی شوکت علی۔ چودھری، اس لئی ہتھ پان دی کھیچل نہ کریں۔ شوکت علی نے بطور ہیرو اس فلم دے اندر کم کیتا سی، کفارے دے اندر۔ اور جدوں اوہ وڈیرا دے دوسرے دن ریلیز ہوئی تے جس طرح وڈیرا اک دن پہلے سپر ہٹ کامیابی اوہدے حصے چ آئی، کفارہ ڈیڈ فلاپ فلم ثابت ہوئی۔ وجہ کی سی؟ وجہ ایہہ سی کہ وڈیرا اور کفارہ دا جیہڑا سبجیکٹ سی، جیہڑا موضوع سی، اوہ اک ہی سی اور اک ہی کہانی تے دوناں فلماں بنیاں سن، دوناں فلماں ریلیز ہوئیاں اور وڈیرا چونکہ پہلے ریلیز ہو چکی سی اور اس دے مقابلے کفارہ the cost وی لو سی، یعنی کہ وڈیرا the cost we اچھی سی، میوزک وی اچھا سی اور اوہدے کہانی وی بڑی شاندار سی۔ وڈیرا توں بعد جیہڑی کفارہ ریلیز ہوئی، اوہ ڈیڈ فلاپ ثابت ہوئی۔ حالانکہ سنگیتا سی، شہباز اکمل سی، فردوس سی۔ شوکت علی نے اس فلم دے اندر فردوس دے پتر دا کردار ادا کیتا سی۔ نے جیہڑا خواب ویکھیا اوہ جھوٹ ہے۔ جس مزدور نوں اپنا پسینہ ویچن دا ول آؤندا ہووے، اوہ کدی کسے دی محنت تے اپنا ناں نہیں لکھواندا۔ سوچ تیرے اور اس the recording دا اک بڑا مزیدار قصہ میں تہاڈے اگے بیان کراں گا کہ ریکارڈنگ ہو رہی سی اور زمرد جیہڑی سی اوہ ہیروئن سی شوکت علی دی، اور سیٹ تے جدوں ریکارڈنگ ہو رہی سی تے شوکت علی نے اوہدے نال ڈائیلاگ کچھ بولنے سن کہ چل اس دنیا توں دور چلے جائیے، کوئی نواں اپنا ٹھکانہ بنائیے، اس قسم دا ڈائیلاگ سی۔ اور جدوں شوکت علی نے ڈائیلاگ بولے، شوکت علی نے اپنے سٹائل وچ بولنا سی، تے ڈائریکٹر نے آواز دتی کہ مینوں کچھ سنائی نہیں دے رہیا۔ تے شوکت علی نے اس نوں جواب دتا کہ ڈائریکٹر صاحب، میں تہانوں نہیں سنانا، میں اس ہیروئن نوں سنانا۔ اور اگر تسی چاہندے ہو کہ میں اچا بولاں تے میں اچا نہیں بول سکدا، کیونکہ جیہڑی میری آواز ہے اس توں میں روٹی روزی کمانا۔ اس فلم توں بعد، ایہہ جدوں فلم کمپلیٹ ہوئی، مکمل ہوئی، ریلیز ہوئی، اس توں بعد شوکت علی نے ہتھ جوڑ کے، کناں نوں ہتھ لا کے فلم انڈسٹری توں توبہ کیتی۔ کفارہ دی ناکامی توں بعد انہاں نے فلم وچ کم کرنے توں توبہ کیتی اور ہور کسے فلم دے اندر اداکار شوکت علی نے کم نہیں کیتا۔ اور ایہہ معلومات جیہڑی میرے کول سی، میں تہاڈے واسطے لے کے آیا۔ اگر تہانوں ایہہ میری معلومات اچھی لگی ہے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو، تاکہ اس طرح دیاں بہت ساریاں اچھیاں اچھیاں ویڈیو لے کے میں تہاڈے واسطے آ سکاں۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔